أسبا مدين جانا أسبا مدين جانا میرا ما جرا سنا سبا مدین جانا اے سبا آپ تے کیفیت داری ہے آپ نے ایک شعر لکھیا او نالے مدینے ال ویکھ دے ہے نالے پیغام دیندے ہے نالے روندے ہے نالے شعر پڑھدے ہے اللہ اکبر جدوں گورنر مدینہ نے حضرت مولانا جامی نو روکے مدینہ شریف المنکر کے عرض نے دیس عرب دیے ٹھنڈیے وائے کدی شادی کری دل وصل دا جاوی تے ہوے دل دا دور ہنے را تے جنہ دی تانگ ہر ویلے سانا تے کدی میں ولی نگری آزم جتھے یاری نلایا ڈیرا خوش وسے کرنے نصیبا جان بے بدہا گزر جی احوالم محمد را خبر کن خوش وسے او نگری آزم جتھے یار نلا جو کسے دا یا شک ہووے تے اسے دی گل کر دا تے سے سے مکر بہانے کر کے تے مرنے اس دے مر دا خوش وسے او نگری آزم شریف تو صدقے جاما جتھے تلیاں یار نلایاں
قدم قدم تے میں بوسے دیوا جتھے بکریاں یار خوش وسے او نگری آزم جتھے یار